سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرمیندے نے جو حضور میرے گھر وچ آرام پہ کریں دے ہن ایویں اباہل نال میرے محبوب اٹھن پلو چادر دا کھلیں دے وینن جوڑا ٹردے پیندے وینن میں عرض کی تم قبلہ اے جدی اباہل کے دے فرمایا زبیتن محبوساتن بے ہرنیے قائدن شکاری دے جال چ پھس گئیے جدن او بے بس تھئیے میرے نام دی پکار سنوائیے ہی نندر وچ فریاد ہرنی دی میں محمد کنے آئیے او اٹھاؤں اہدی پئیے یا رسول اللہ یا حبیب اللہ کمالک الحسنین ہاکدالی نور العین عربی جی میں تیرے حسن حسین میرے بھی دو نور العین میں کہہ دینا او بے چین آئی ہم منت لا بن نکھنے کو سجن ملوا بن میرے حضور پہنچن ہن ہرنی جال چ پھتی پئیے کافر شکاری کو نندر آئی ہوئی ہے میرے حضور بنتے شکاری کافر دی نندر پٹوائیے فریاد ہرنی دی نکل گئی ہے قبلہ صدا میں کوکاں کر رہا میں فریاداں کر رہا میں جگوینی میرے دشمن کو صدا میں جگوینی کافر کو فرمانے نہ ڈر لی بی بی میں اہدہ ایک کم تے دو کاج جو تیری گٹی بھی کٹوائی ونیا ہوں کو جہنم کنو بچائی ونیا ان قبلہ کافر چاک دے ایم حیرت نال میرے عربی دو دے دے دیکھتے آدھے جو میرے ہاتھ وچ تلوار ہے اج خالی ہاتھ عربی سرکار ہے بل اج میرا اچا شکار ہے جو ابو جہل دے ہو کے ہن جو نعوذ باللہ جڑا محمد عربی دا سر قلم کراؤ سی ان کو 100 اٹھ انعام دا دے سا لالچ تے سنی کرا 100 اٹھ انعام آلی ہن اپنے آپ وچ کھڑا دے جو تلوار میرے ہاتھ وچ مدنی میری زد وچ ہے ہن میں جو چاہاں کر سکدا او بہلا کیوں تھی ماں ایویں قریب تھی گے سرکار دے تے پوچھ دے آدھے مدنی کی میں آئیو حضور فرمیندن میں کو نندر ہئی فریاد ہرنی دی کنے وچ آئیے او ضمانت منگ دی پائیے میں محمد دا ارادہ ہے میں ان دی ضمانت پا چھوڑا نکھڑی کو بچے ملوا چھوڑا بے سائیں ضمانت کی میں پر میں نے جتنی وقت موکل دے میں جی میں ہرنی چھوڑے سا بلا واپس میں تیرے ہاتھ چلے سا کافر آدھے سائیں نبی ہومن دے دعوے کریں دی رسول ہومن دے اعلان کریں دی تے سوچ ہی رکھیں دی جو جنگلی جانور رہائی پاوے ہے ممکن جو بل واپس آوے حضور فرمیندن بے تو اپنے عقل دا دارو کر جڑا میں نال اکھر لاوے وال درتے کیوں نہ آوے کافر آدھے کہنا سائیں اے چھٹیا جانور جنگلی کدہیں واپس آ نہیں سکدا میرے مدنی فرمیندن بے جے کو ساڑی اکھ لگیے او کدہیں جا نہیں سکدا آدھے ٹھیک ہے قبلہ اگر زوری ضمانت چاہیں دو ہرنی کو چھڑویں دو تے میرا شکار بنجویں دو کوئی شرط میرے نال رکھیں دو آفر میں نے دس تیری جڑی شرط ہوئے آدھے سائیں میری شرط ہے جے ہرنی واپس نہ آئی میری تلوار تے تہاڈے گل دے پار پر میں نے واجب تیری شرط قبول ہے پرول کوئی سادی شرطی ہو سی تیری شرط دا سا من گی کوئی ساری شرطی ہو سی آدھے سائیں تہاڈی شرط بھی میں رکھے نا میری شرط یہ ہے جے ہرنی واپس نہ آئی میری تلوار تہاڈے گل دے پار تے تہاڈی شرط میں رکھے نا جے ہرنی واپس وال آئی وال یہ میری تلوار ہو سی میری گردن دے پار ہو سی پر میں نے اینا میرے خیال تک سمجھ نہیں گا فرمائے نہیں
تائیں اپنی شرط آپ رکھیے تے میں اپنی شرط آپ رکھیے دسو قبلہ فرمائے تیری شرطی ہاں جی ہرنی واپس نہ آئی تیری تلوار میرے گل دے پار تے میری شرط ہے جی ہرنی واپس بل آئی بل میرے کلمے دا ہار ہوئے تیرا بیڑا بھی پار ہوئے آدھے ٹھیک ہے قبلہ اس شرط میں کو قبول ہے جو ہن سب کچھ میں کو وصول ہے میرے حضور گٹی ہرنی دی کٹوائیے میں رحمت دی تلی میرے حضور ہرنی دی کانڈ تے لئیے چاو بعد تھی تے ہرنی اوڈ پئیے پہلے جنن پہاڑ کنے ویندی ہئی ون خارچ بچے کو کھیر پلیندی ہئی آج جنن پہاڑ کنے گئیے باروں غار دے کھڑ گئیے تے کھڑی آدھی اجلا یا ابنا یا جلدی آو میرے بچے جلدی آو اشربان لبنی قد زممت جد الحسنین جلدی آو میرے بچے کھیر پیو جلدی فارغ تھیو جو حسنین دا نانا زامن بلائیاں یہ بلا بچے امدن اپنی اماں دے قدمے وچ ونج بھم دین قدمے جھوک دے آکھیں دین اڑی اماں دسا بی بی تینوں قسم خدا دی تیری لولو وچوں خوشبو وفا دی اہدیے ایہا خوشبو محمد مصطفیٰ دی جو پھیرے اس کنڈ اتے راحت عطا دی ان بچے قدمیں ڈھائتے آدھن یا امی قد حرمنا علینا المراد اے اما بی بی اسا کھیر پیون حرام بنائی کھنوں اسا ماہی دے ملن دا احرام پئی کھنوں اسا کو کھیر نہ پلا اپنے قدمے نال ملا اوہ ماہی سا کوئی دکھا قبلہ ہون ہرنی سجوں تے کھپوں بچے گھنتے دوڑ پئیے ایڈو کافر شکاری کو اباہل مچ گئیے آدھے مدنی ہون پچھا میں ڈھال گن باقی ایک گیٹ پچھا میں رہندے میرا خنجر تہاڈے گل تے وہندے ہن او کافر تلوار لکھیں دے میرا ماہی لب مسکیں دے او خنجر لکھیں دے ماہی موتی کریں دے اکسو بریلوی مبالغہ ہی وڈا کریں دو جو ایڈو تلوار ہوئے ایڈو لب تے مسکار ہوئے میں کملائے تا میرا عربی سرکار ہے جن کو ولایت دا تاج دیتے اتھا بولیا پروردگار الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اور جنہاں دے ولی خوف حزن کنو بیزارن آکھو ایتا کونین دے سردارن انہوں کافر تلوار لکھیں دے میرا ماہی لب مسکیں دے فرمائنے یارا خنجر بھی کلائی رہے پر ہر نیڈے راہ دو دیدائیں لائی رہے میں اشارہ جو میرے سوہنے کیتے تے کافر شکاری اڑہی ڈٹھے حیرت نال دیکھتے آکھیں دے آدھے کل ہی ہرنی گئیے جوڑی بچیں دی نال رلائی آئیے چاؤ بعد تھی دوڑ فرمائی آئیے تے جڈن رسول اللہ دے قدمے وچ ہرنی آئیے سجدے وچ جھوک پائیے ان ہرنی بھی سجدے وچ باق بھی سجدے وچ تے کافر بھی حضور دے قدمے وچ دھاڑ کٹھی کافر آدھے کیڑی زنجیرے وہ جڑی ہرنی کو بادھتے گھن آئیے ہرنی آہدیے زلفاں میرے عربی دیاں وہ زنجیر دا تعارف پہ کر لیں دیئے او جو پوچھدا پہ جو کیڑی زنجیرے جڑی ہرنی کو بادھتے گھن آئیے ہرنی آہدیے زلفاں میرے مدنی دیاں پر پیچ بلو ول بچ پھسیاں لکھاں جندڑیاں نہ چھٹیاں ول
پھاتھی دا کیا پھتکن مشہور یہا گل کہ تیر پئی ازلوں ساڑے گل گاری محمد دی آنکھو لکھ زنجیر ایک پاسے پر زلف پیر ایک پاسے معلوم تھی دے حاضر ہر مکان اندر تے ناظر ہر زمان اندر مکان اولا مکان اندر رہے ہر نال کیا پوچھ دی جندہ مدہ ہوئے خالق سنا کیا کر سگے فائق میں اپنی ہستی دلائق وجہ گھنیال کیا پوچھتی نیک بخت دوستو